اس نعرے تو کیوں ڈردا ہے؟ امریکہ نو کسی دیاں نمازاں تو ڈر نہیں، کوئی خوف نہیں، اوتھے مسجداں بڑیاں نے، اوتھے روزے بھی رکھ دے نے، اوتھے تہجداں بھی پڑھ دے، اوتھے بھی مدرسے ہیں نے، یورپ دے اندر، برطانیہ دے اندر، جرمن دے اندر مدرسے بھی نے، مسجداں بھی نے، نمازی بھی نے، سب کچھ ہے۔ انہاں نو نمازاں تو ڈر نہیں ہے، لیکن یاد رکھنا لبیک دے نعرے تو ڈر ہے کہ انہاں کتھم جے نے کہ او دیاں چیکاں پاکستان تک آؤندیاں نے۔ ادا مطلب ہے اس نعرے دے اندر اللہ تعالیٰ نے طاقت نہیں رکھی ہے کہ ایک کفر دیاں چیکاں کڑوا دیندا ہے، او دی وجہ کہ اس نعرے دے اندر نظام مصطفیٰ چھپیا ہویا۔ اس نعرے دے اندر نظام مصطفیٰ ہے، شریعت مصطفیٰ ہے۔ انگریز نے کسی دی کوئی نماز تو کوئی خوف، کوئی خطرہ، کسی دی حج، کسی دی تہجد۔ امریکہ دے اندر حج دا کوٹا نہیں ہے، حج دا کوٹا امریکہ دے اندر بھی ہے، جرمن دے اندر بھی ہے، اوتھوں بھی لوگ حج کرن واسطے ہوندے، کسی حاجی نو نہیں روک دے۔ ادا مطلب ہے، توجہ کیجئے گا، ادا مطلب ہے انہاں نو خوف تے ڈر تے خطرہ کفر نو، اگر کفر نو کوئی خوف، کوئی ڈر، کوئی خطرہ ہے تے نمازاں، روزے، حج، زکات تو نہیں، انہاں نو ڈارے نظام مصطفیٰ تو، انہاں نو خطرہ ہے آقا علیہ الصلوۃ والسلام دے دین دے غلبے تو۔ ہاں انہاں نو خطرہ صرف پیار تو کوئی خطرہ نہیں، تہجد تو کوئی خطرہ نہیں، انہاں نو مصطفیٰ دی تلوار تو خطرہ ہے۔ جدوں تک مسلماناں دے کولوں تلوار ہے سی، ادوں تک مسلمان عزت نال جیندے سن، ہاں جی غیرت نال جیندے سن۔ جدوں انہاں تلوار رکھی، اے لمے پے گئے، او تے ڈانس کرن لگ پے، ہاں جی او نچن لگ پے۔ انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام دا دین مسلمانوں نے بھی ادھا بیان کرنا شروع کر دیتا۔ انہوں نے کہا جی حضور تو معاف کر دیتے تھے، حضور تو معاف کر دیتے تھے۔ میں کیا صرف حضور معاف کر دیتے تھے، ایہی گلاں تینوں ڈبو کے رکھ دیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام معاف بھی کرتے تھے، حضور لٹکاتے بھی تھے، حضور ٹنگ دے بھی سن۔ حضرت مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول سن، غزوہ تبوک تو پیچھے رہ گئے، توجہ ہے، صحابی رسول سن، کوئی مطلب 20 غزویاں دے اندر شریک ہوئے، بلکہ 69 جنگاں دے اندر شریک ہوئے، 69 جنگاں دے اندر حضرت مالک رضی اللہ تعالیٰ عنہ تے 69 جنگاں دے اندر شریک ہونے دے بعد ایک غزوے دے اندر نہ شامل ہو سکے، غزوہ تبوک دے اندر، تے آقا علیہ الصلوۃ والسلام 50 دن بولے نہیں سنے انہاں نوں، حکم کی ہے 3 دن تو زیادہ مسلمان نہ لڑنا، 3 دن تو زیادہ ناراضگی رکھنا جائز نہیں، لیکن 50 دن حضور علیہ الصلوۃ والسلام اپنے صحابی نال بولے نا، صرف اس واسطے کہ غزوے تے گئے کیوں نہیں، ایک غزوے تے جنگ تے گئے کیوں نہ۔ اور حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں اپنا سبل الہدی والرشاد فی سیرت خیر العباد جلد نمبر 4 دے اندر روایت موجود ہے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ساڈے وڈے یعنی حضرت امام حسین مولا علی شیر خدا سانو نبی علیہ الصلوۃ والسلام دے غزوے جنگا انج سکھاندے ہوندے سن جویں الف لام میم ذالک الکتاب یاد کیتا جاندا، جویں قرآن یاد کیتا جاندا، انج نبی علیہ الصلوۃ والسلام دیاں اسی جنگا تے غزوے یاد کردے ہوندے سن۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے آپ فرماندے ہوندے نے، فرمایا ہذہ شرف آبائکم فلا تضیعوا ذکرہا، فرمایا توجہ، فرمایا پوتیا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اے او صحابی رسول نے جنہاں نے پہلی مرتبہ اسلام دی خاطر تیر چلایا، نبی علیہ الصلوۃ والسلام دے اے جڑا نا او تلوارہ چلان والے اور تیر پھینکن والے ماہر ترین صحابی رسول سن، تے اے اپنے پوتے نو فرماندے نے، فرمایا فلا تضیعوا ذکرہا، فرمایا اے جڑیاں غزوے نے نا، اے جڑیاں جنگاں نے، انہاں دا ذکر کدی ضائع مت کرنا، اے تواڈے واسطے بھی عزت نے تے ساڈے باپ دادا واسطے بھی عزت ہے۔ ہاں جی جدوں تک نبی علیہ الصلوۃ والسلام دی امت آقا علیہ الصلوۃ والسلام دے غزویاں نو یاد رکھدی سی، جنگاں نو یاد رکھدی سی اور آپ دی تلوار نو یاد رکھدی سی، ادوں تک مسلماناں دیاں بچیاں کٹ دیاں نہیں سن، ادوں تک کشمیر دیاں بچیاں لٹ دیاں نہیں سن۔ ہاں جی جدوں مسلماناں نے یہ رستہ چھڑ دیتا جہاد دا غزوے دا رستہ چھڑ دیتا، ہاں جی اس وقت تک کہ ہن تک مسلمان ذلیل ہوندے پئے نے تے انہاں نو عزتاں پھر بھی ادوں ہی ملنیاں نے جدوں نبی علیہ الصلوۃ والسلام دی تلوار اٹھان گے، جدوں جہاد دا رستہ اپنان گے، جدوں غزویاں دا رستہ اپنان گے، او پاویں اج اپنا لن تے پاویں 100 سال بعد عزتاں ادوں ہی ملنیاں نے جدوں حضور علیہ الصلوۃ والسلام دی تلوار اٹھائی۔ ذرا ٹھلا کے آکھیے سبحان اللہ۔ ہاں جی آخری پیغام کہ حضور علیہ الصلوۃ والسلام نال وفا کرنی ہے، دین نال وفا کرنی ہے، بندہ سب کچھ کردا رہے لیکن دین تے غداری نہ کرے، دین تے آنچ نہ آن دے، جتھے مرضی جو مرضی ہوندا رہے لیکن جتھے دین دی گل ہے اوتھے پوری غیرت نال کھڑا ہو جائے۔